ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد فأعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمه وعلمنا ما ينفعنا وزدنا علما.
أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا. آمنت باللہ. تمام قسم دیاں تعریفات، عبادات، تسبیحات، تحلیلات، حمداں، ثناواں، کبریائیاں، بزرگیاں اللہ ملک العلام ذوالجلال والاکرام دی ذات مقدسہ واسطے جو پوری کائنات دا خالق، مالک اور رازق ہے. بے شمار لا تعداد درود و سلام امام النبیین، سید الاولین والآخرین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. صاحبو، عزیز دوستو اور بزرگو، جمعۃ المبارک دا انتہائی قیمتی وقت ہے. بڑے ہی مبارک اور مقدس لمحات نے اللہ ذوالجلال والاکرام صحیح کتاب و سنت دے مطابق سانو سب نو اے فریضہ ادا کرن دی توفیق عطا فرمائے اور ساڈے واسطے آخرت دی کامیابی دا ذریعہ اور سبب بنائے. امام النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم دی نبوت تو اعلان تو بعد مختلف طبقے دے احباب اور لوگاں نے جلد ہی نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے اتے ایمان لے آندا. کوئی دلیل اور معجزے دا مطالبہ نہیں کیتا، بغیر کسی پسو پیش تو نبی علیہ السلام نے دعوت اسلام دیتی. فوری طور تے او مبارک اور مقدس ہستیاں جنہاں نے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھ کے آپ علیہ السلام دے اصحاب دی صف دے اندر شامل ہو جائے اور سابقون الاولون دے مقام تے اللہ ذوالجلال والاکرام نے انہوں نے فائز فرما دیتا. اور یقیناً جنہ لوگاں نے ابتدائی طور تے نبی علیہ السلام دا کلمہ پڑھیا ہے وہ بھی جانتے سن کہ کوئی اتنا آسان کام نہیں کہ پوری طرح مخالفت پورے زوراں دے اندر ہے. مخالفت دا طوفان جڑا ہے پوری قوت دے نال جڑا چل رہا ہے. بیگانے تے بیگانے نے اپنے خون دے جڑے سگے رشتہ دار نے
وہ بھی نبی علیہ الصلاۃ والسلام دی مخالفت دے اتے کمر بستہ نے، بلکہ پیش پیش نے۔ انہاں وچ آپ دا چچا کہہ لو، آپ دی چچی کہہ لو، خونی رشتے جڑے نے جنہاں تے بندے نو فطری طور تے بہت زیادہ اعتماد ہوندا ہے، مان ہوندا ہے کہ جو مرضی میں کراں اے میری پشت دے پیچھے کھڑے ہون گے، میرا ساتھ دیں گے، اوکھے سوکھے ویلے میرے کام آؤں گے۔ لیکن وہی قریبی رشتہ دار جڑے نے وہ تے دیگر لوگاں نو مخالفت نالوں بھی اگے بڑھ کے نبی علیہ السلام دی مخالفت کر رہے نے۔ انہاں حالات دے اندر وہ عظیم مقدس ترین ہستیاں جنہاں نے نبی علیہ الصلاۃ والسلام دے اتے ایمان اور اسلام نو قبول فرمایا، بڑے معروف بات ہے، بڑیاں وچوں حضرت ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہما، اور بچیاں وچوں سب تو پہلے 9 عمری دی اس حالت دے اندر جس نے اسلام دی دعوت نو قبول فرمایا ہے، آپ دے چچے دے پتر بھائی حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی، جنہ دے بارے میں اج دے اس خطبے دے حوالے نال چند گزارشات پیش کرن دی کوشش کراں گا۔ اللہ ذوالجلال والاکرام حق بیان کرن دی توفیق عطا فرمائے۔ بشری تقاضے دے پیش نظر اگر کچھ کمیاں کوتاہیاں رہ جانتے اللہ اپنی رحمت نال معاف فرما دے۔ حضرات، آپ دی عمر 8 سال سی یا 10 سال سی، کئی ایک روایات دے اندر 15 سال بھی آؤندی ہے، بہرحال یہ 9 عمری دی عمر ہے، بچپن دی ہی عمر ہے، بندہ لمبے چوڑے معاملات نو نہیں سمجھدا۔ جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نے اسلام قبول فرما لیا، اور عورتاں وچوں ماں جی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا، غلاماں وچوں حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہا، یعنی چند چیدہ بندے نے جنہاں نے نبی علیہ الصلاۃ والسلام دے کلمہ پڑھیا اور آپ دے نال مل گئے رضوان اللہ علیہم اجمعین۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہما ایک تے آپ دے ساتھی بن گئے، صحابی بن گئے، اور سی جان دیو کہ صحابی دا رتبہ بہت زیادہ ہے۔ او دا مطلب بھی صحابی دا اے وے کہ جنہیں ایمان دی حالت وچ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو دیکھ لیا، او صحابیت دے رتبے دے اتے فائز ہو گیا، اور بڑا مرتبہ ہے صحابی دا، بڑا شان ہے۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن جڑا صحابہ دی شان نال بھریا ہویا ہے، اللہ نے تمغے اور ایسے اعزازات دے نال نوازیا ہے کہ جڑا دیگر کسے مخلوق وچوں کسے نو یہ حاصل اعزاز ہویا نہیں، کہ دے اللہ رضی اللہ عنہم ورضوا عنہ دے تمغے جڑے نے دے رہنے، کہ دے کسے انداز وچ اللہ ذوالجلال والاکرام انہاں نو اعزازات دے نال نواز رہا ہے، اور کہ دے اللہ ذوالجلال والاکرام انہاں نو بہترین نفیس ترین لوگ جڑے نے قرار دے رہا ہے، کہ دے اللہ انہاں نو اپنی جماعت کہہ رہا ہے، کہ دے اللہ فرما رہے نے اولئک حزب اللہ، نبی دے صحابہ میری جماعت نے، الا ان حزب اللہ هم المفلحون، تے جڑی اللہ دی جماعت ہے وہ کامیاب ہے، کدی ناکام ہو سکتی نہیں ہو سکتی۔ وہ دے وچ سارے صحابہ دی جڑے نے شامل نے، کہ دے اللہ ذوالجلال فرما رہے نے، فرمایا قرآن دی اس آیت نو سن کے اگے بات دی جڑی بڑھائیے، فرمایا التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔
اللہ ذوالجلال انہاں دیاں آپ تعریفاں فرما رہے نے، آپ انہاں دیاں عظمتاں دے چرچے تے اظہار فرما رہے نے۔ التائبون العابدون، توبہ کرنے والے، اللہ دیاں عبادتاں کرنے والے، اللہ دیاں تعریفاں تے او دیاں حمداں ثناواں بیان کرنے والے، رکوع کرنے والے تے سجدے کرنے والے، والآمرون بالمعروف، اچھیاں کماں دا حکم دین والے، والناہون عن المنکر، بریاں کماں تو روکن والے، والحافظون لحدود اللہ، اللہ دیاں حداں دیاں حفاظتاں کرنے والے، وبشر المؤمنین، اللہ ذوالجلال والاکرام انہاں نو مومناں نو خوشخبریاں دے رہے نے، انہاں نو بشارتاں دے رہے نے۔ اے مومنین دی جماعت ہے، اے ایمان والیاں لوکاں دی جماعت ہے، اے بڑے اللہ دے مقرب تے بہترین انسان نے جنہاں اوکے سوکے ویلے میرے نبی دا ساتھ دیتا ہے۔ عام حالات ہون یا خاص حالات ہون، ہر ویلے میرے پیغمبر دے قدم نال قدم ملا کے چلنے نے، ہمہ وقت میرے پیغمبر علیہ السلام دے ساتھی رہنے، اسر دے ساتھی نے، یسر دے ساتھی نے، آسانیاں ویلے بھی میرے پیغمبر دے نال نے، تنگیاں ویلے بھی میرے پیغمبر دے نال نے۔ اے نہیں سوچیا گلاں وچ کپڑے ہیں کہ نہیں ہیں، کھان نو ہے کہ نہیں ہے، پیون واسطے کچھ ہے کہ نہیں ہے، زاد راہ ہے کہ نہیں ہے۔ جدوں بھی میرے پیغمبر نے بلایا ہے، دن نہیں ویکھیا رات نہیں ویکھیا، انج کر کے چھالاں مار دے میرے پیغمبر محمد دی آواز تے انہاں لوکاں نے لبیک کہہ لے آئے۔ تد ہی تے اللہ ذوالجلال والاکرام انہاں دیاں عظمتاں بیان فرما رہے نے، انہاں دیاں شاناں دا تذکرہ کر رہے نے۔ فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ یعنی اجتماعی طور تے سارے اللہ دے پاک پیغمبر دے صحابہ جڑے نے وہ بڑے مقربین نے، بڑے نیک تے بڑے صالحین دی جماعت ہے۔ انہاں مقربین وچوں، صالحین وچوں، نیکوکار لوکاں وچوں جس ہستی معظم دا، جس عظیم انسان دا میں تواڈے سامنے تذکرہ کرنا چاہنا، سیدنا جناب حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہما، اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ چوتھے خلیفہ نے اگرچہ بہت زیادہ باتاں سیدنا جناب علی رضی اللہ تعالی عنہ دے بارے کیتیاں جاندیاں نے، لیکن بہرحال میں جڑی بات اج دے اس موقع تے تواڈے سامنے رکھنا چاہنا، نبی علیہ السلام دی احادیث جڑیاں نے شان علی نال بھریاں پیاں نے۔ اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ علیہ السلام دے دربار دے اندر حضرت علی دا کتنا رتبہ ہے، کتنا مقام ہے، کتنی اہمیت دے حامل نے دربار رسالت دے اندر کہ بندہ انہاں دی عظمت دا انکار کر سکدا نہیں کر سکدا۔ تاکہ بات بھی واضح ہو جائے، جتھے اسی جناب حضرت ابو بکر نال محبت کرنے جناب عمر نال محبت کرنے حضرت عثمان دا حیا کرنے اوتھے سیدنا علی نال بھی محبت کرنے رضی اللہ تعالی عنہم اجمعین۔ اے پیغمبر علیہ السلام دے یار تے وفادار نے، میرے آقا علیہ السلام نال محبت کرنے والے نے۔ نبی علیہ السلام نے جناب علی دے بارے ارشاد فرمایا ہے
زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا ہے جیڑا میرا دوست ہے او علی دا دوست ہے، جیڑا میرا دشمن ہے او علی دا بھی دشمن ہے۔ یعنی اس قدر نبی علیہ السلام نے اپنی محبت دا اظہار سیدنا علی نال فرمایا ہے رضی اللہ تعالی عنہما۔ اتنی زیادہ میرے پیغمبر علیہ السلام نے اس قدر محبت فرمائی ہے سیدنا جناب علی مرتضیٰ دے نال رضی اللہ تعالی عنہما۔ بڑا ہی مقام تے بڑیاں ہی عظمتاں نے اس قدر عزت احترام دیتا ہے کہ نبی علیہ السلام نے اپنی لخت جگر سیدہ فاطمہ دا نکاح جناب علی نال فرما دیتا ہے۔ ایک معمولی بات نہیں کہ بیٹی دا رشتہ بڑے حساب و کتاب نہ لیتا جاندہ ہے۔ بیٹیاں والے جاندے نے کہ ایویں بہت جلد ہی بیٹی دا ہاتھ کسے ہاتھ وچ دیتا جا سکدا، 100 بیری سوچیا جاندہ ہے۔ دعا کرو اللہ سب دیاں بیٹیاں نو اپنے گھر دے اندر عزت اور وقار عطا فرمائے، اللہ انہوں نے چین تے سکون دی زندگی بسر کرن دی اللہ توفیق نصیب فرمائے۔ اپنی اس لختے جگر، دل دا ٹکڑا، اکھاں دی ٹھنڈک جدے نال اللہ دے پاک پیغمبر علیہ السلام ساری اولاد نالوں میرے پیغمبر علیہ السلام سب تو زیادہ اپنی بیٹی فاطمہ نال محبت فرماندے نے۔ او دا نکاح، او دا ہاتھ حضرت علی دے ہاتھ وچ دینا کو عام بات نہیں لگدا اے وے کہ اللہ دے نبی علیہ السلام نو جناب علی نال واقعتاً ہی بڑی محبت سی کہ اپنی بیٹی دا ہاتھ جیڑا ہے جناب علی دے ہاتھ دے اندر دے دیتا ہے۔ اگرچہ دیگر صحابہ بھی بڑے اس بات دے خواہش مند نے کہ اللہ دے نبی نال ساڈا رشتہ ازدواجی دا قائم ہو جائے، آپ دی بیٹی نال رشتہ ساڈا جڑ جائے، آپ دی بیٹی نال ساڈا تعلق قائم ہو جائے کہ بیٹی فاطمہ دا نکاح جڑا ہے وہ ساڈے نال کر دیتا جائے۔ بڑے بڑے اکابر صحابہ اس بات دے خواہش مند نے، لیکن اللہ دے نبی علیہ السلام دے سامنے مختلف قسم دیاں تجویزاں آئیاں نے۔ بلاخر حضرت علی دی جدوں تجویز آئی ہے آپ علیہ السلام نے فوری طور تے ہاں کر دیتی ہے، اظہار آمادگی کر دیتا ہے کہ میں اپنی بیٹی حضرت فاطمہ دا نکاح جناب علی نال کر دینا وا، رشتہ طے ہو جاندا ہے، نکاح بھی ہو جاندا ہے۔ حضرت فاطمہ رخصت ہو کے اپنے گھر چلیاں جاندیاں نے، جناب علی دے گھر چلیاں جاندیاں نے رضی اللہ تعالیٰ عنہما۔ اے میاں بیوی دا رشتہ بڑا عظیم جہا رشتہ ہے، اگر یہ کوئی کمی ہو جائے تو انہوں دور کر لینا چاہیے ہے۔ جناب علی تے حضرت فاطمہ دے درمیان بھی بعض دفعہ اونچ نیچ ہو گئی ہے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فوری طور تے دی اصلاح فرما دیتی ہے۔ ایک مرتبہ اس طرح ہویا کہ نبی علیہ السلام حضرت فاطمہ اپنے گھر تشریف لے آندیاں نے تے فرماندیاں نے ابو جی حضرت علی نال میرا تھوڑا بہتا انبن ہو گئی ہے، اونچ نیچ ہو گئی ہے، میاں بیوی دے درمیان ویسے بات تھوڑی بہتی ہو ہی سکتی ہے۔ دعا کرو اللہ ہر گھر نو ہر میاں بیوی نو اپنے گھر دے اندر اچھا طریقہ اپنان دی توفیق عطا فرمائے۔ فرمایا ٹھیک ہے بیٹا، بیٹی نو نال لیا، انہاں نو اپنے گھر بھیجیا تے فرمایا علی کتھے نے؟ حضرت انس نو بھیجیا رضی اللہ تعالی، فرمایا پتہ کر کے آؤ گے حضرت علی کتھے نے؟ انہوں نے پتہ کیتا جناب وہ تے مسجد نبی دے اندر آرام فرما رہے نے، لیٹے ہوئے نے تے میرے پیغمبر علیہ السلام آپ خود چل کے مسجد نبی وچ تشریف لے جاندے نے۔ سبحان اللہ، مسجد نبی دے کچے فرش دے اتے سیدنا علی آرام فرما رہے نے، لیٹے ہوئے نے تے نیند آ گئی ہے، آرام فرما رہے نے، سو جاندے نے تے میرے پیغمبر علیہ السلام نے ان کر کے ہلایا حضرت علی نو رضی
رضی اللہ تعالی عنہما تے نال فرماندے نے قم یا ابو تراب، اے اٹھو مٹی دے باپا، اٹھو مٹی دے باپ جی۔ حضرت علی اچانک اٹھے، ویکھے آگے اللہ دے نبی تشریف فرمانے، جی اللہ دے نبی جی کی آرڈر ہے؟ آپ نے جناب علی نو اپنے نال لے آئے تے گھر تشریف لے جاندے نے تے دوواں میاں بیوی دے درمیان انج کر کے صلح کروا دیتی ہے، دونوں بیوی دے درمیان معاملہ ختم فرما دیتا ہے۔ باہر نکلے نا جلو، ایک صحابی کہنے لگا اے اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم، حضور تسی اگے گئے سو تے بڑے پریشان نظر آندے سو، تھوڑا جا چہرہ، یقیناً بیٹی پریشان ہوئے تے والدین پریشان، یہ رشتہ ہی ایسا ہے، کوئی بیٹی نو تکلیف آوے، کوئی دکھ آوے، کوئی پریشانی ہوئے تے باپ میاں ماں باپ جڑے ہزاراں میل اتھوں دور ہون تے پھر بھی او دی تکلیف بولو محسوس کریا کردے نے۔ یقیناً اللہ دے نبی بھی پریشان ہوئے ہون گے تے جدوں باہر تشریف لے کے آئے نے، صحابی کہن لگا اللہ دے نبی جی ہن تے چہرہ بڑا تہاڈا تر و تازہ نظر آ رہا ہے، بڑا جڑا چہرہ جڑا خوشی نظر آ رہا ہے تے میرے آقا فرماندے نے اے میرے صحابی میں دنیا دے بہترین جوڑے دی صلح کروا کے آیا ہاں، وہ جوڑا حضرت علی اور حضرت فاطمہ الزہرا دا رضی اللہ تعالی عنہما۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی شخصیت دے کئی پہلو نے، ایک تے اللہ دے رستے وچ خرچ کرن والے بڑے نے، حالانکہ خود حضرت علی جڑے نے کدی اینا لمبا چوڑا مال انہاں نو ملیا، لیکن جو بھی میسر ہے او دے وچوں ہر وقت اللہ دی رستے وچ کی کردے رہندے نے۔ بولو ساڈی تے حالت ایویں نا کروڑاں ارباں روپیہ بینکاں وچ پاویں پیا ہے، ایسے طرح ہی دنیا تو چلا جاندا ہے، خرچ کرن دا موقع بھی بولو ملدا نہیں ملدا۔ لیکن نبی دے صحابہ انفاق فی سبیل اللہ کھل کھلا کے کردے نے، مال تھوڑا ہے یا زیادہ ہے کدی خرچ کرن تو بولو دریک کیتا۔ اللہ سانو بھی صحابہ جیسا عمل اختیار کرن دی توفیق عطا فرمائے۔ مال کولے دولت اللہ نے عطا کیتی ہے، وسائل اگر اللہ نے عطا کیتے نے تے پھر خرچ کرن تو بولو دریک کرنا چاہیے نہیں کرنا چاہیے، اے اللہ دا حکم ہے، اللہ سانو وہ تے عمل دی توفیق عطا فرمائے۔ توجہ فرمایا جے، لیکن حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی شخصیت دا ایک اور بڑا عظیم پہلو ہے کہ بہادر بڑے سن، جنگجو بڑے سن۔ اللہ ذوالجلال والاکرام نے انہاں نو قوت طاقت ایمان دی بڑی عطا فرمائی ہے۔ جتنیاں بھی جنگاں تے احزاب تے جتنے غزوے ہوئے نے انہاں ساریاں وچ حضرت علی شامل نے، سوائے ایک جنگ تبوک تو۔ جنگ تبوک دے اندر اللہ حضرت علی شامل بولو ہوئے نہیں ہوئے، نبی علیہ السلام نے انہاں نو اپنا خلیفہ مقرر فرما دیتا ہے۔ اے علی جی اللہ دے نبی جی کی آرڈر ہے، فرمایا اسی جنگ نو جا رہے ہاں تے تسی پیچھے جڑے اہل خانہ نے انہاں دی حفاظت کرنی ہے، تسی انہاں دی رکھوالی کرنی ہے، تہاڈی یہ ذمہ داری جڑی ہے میں لگا کے جا رہا ہاں۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے پیارے علی تیری مثال تے جناب موسیٰ تے ہارون والی مثال ہے، میری تیری مثال اس طرح ہی ہے جویں حضرت موسیٰ تے جناب ہارون علیہ السلام دی سی، لیکن فرق تیرا اے وے کہ ہارون اللہ دا نبی سی تے تسی اللہ دے نبی جی، تسی اللہ دے نبی نہیں۔ اللہ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہما میرے پیارے پیغمبر علیہ السلام اس قدر اعتماد حضرت علی تے کیتا ہے رضی اللہ تعالی عنہما۔ حضرت علی دی شان وہ بیان کرنی چاہیے جو اللہ دی کتاب وچوں ملے یا پیغمبر دی حدیث وچوں ملے، نہ او دے وچ وعدہ کرنا چاہیے تے نہ بولو گھاٹا کرنا چاہیے۔ حضرت علی اللہ دے بندے نے، میرے نبی دے صحابی نے، آپ دے چچے دے پتر بھائی نے، اور اللہ دے پاک پیغمبر دے داماد نے، اسد اللہ نے، اللہ دے شیر نے، غازی نے، مجاہد نے، اور شہادت دے رتبے تے فائز نے۔ سبحان اللہ سبحان اللہ، بڑی عظیم اللہ ذوالجلال والاکرام نے اے عزت تے وقار جناب علی نو عطا فرمایا رضی اللہ تعالی۔ آقا ہجرت کر کے
مکہ چھڈ کے مدینہ طیبہ دی طرف تشریف لے جا رہے ہیں تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جناب علی نو عزت عطا فرمائی ہے. فرمایا علی جی اللہ دے نبی جی، فرمایا میں تے ابو بکر رات مکہ چھڈ کے جا رہے ہاں. یہ بڑی راز دی گل ہے، بولو بڑے راز دی گل ہے. لہذا تسی اس طرح کرنا ہے، میرے بستر تے لیٹ جانا ہے. اے کچھ امانتاں نے کافراں دیاں، اے دے کے تے تسی ساڈے پیچھے مدینہ طیبہ تشریف لے آیا جے. جناب علی فرماندے نے میں اللہ دے پاک نبی دے بستر دے اتے لیٹ جانا. سبحان اللہ. علی بھی پاک تے نبی دا بستر بھی، بولو نبی پاک دا بستر بھی پاک. سیدنا علی لیٹ جاندے نے. میرے آقا اپنے پروگرام دے مطابق مکیوں نکل جاندے نے، کافراں نو پتہ بھی نہیں چلدا. دن جدوں چڑھ جاندا ہے کافر انتظار وچ نے کہ اللہ دے نبی تے گھروں باہر نہیں نکلے. دیوار پلان کے اندر جاندے نے، ویکھدے نے کوئی بندہ بستر دے اتے پیغمبر دے بستر تے لیٹیا ہویا ہے. انج کر کے اٹھایا ہے تے ویکھیا تے علی نے رضی اللہ تعالی عنہما. فرمان لگے علی اللہ دے نبی کتھے جے؟ فرمایا مینوں کی پتہ ہووے، تلواراں لے کے تسی کھڑے ہو پوچھن مینوں ڈے ہو، تانوں پتہ ہووے کہ کتھے اللہ دے نبی نے. حضرت علی مرتضی رضی اللہ تعالی اس قدر بہادر نے، پتہ ہے کہ باہر تلواراں دا پیرا لگا ہویا ہے، دشمن صف در صف کھڑے نے، اندر جناب تلواراں دے سائے تلے حضرت علی لیٹے ہوئے نے. بہت خطرے والی بات سی، جان نو خطرے وچ پان والی وقت سی، لیکن حضرت علی پیغمبر دے کہن دے اتے انج کر کے آرام نہ لیٹ گئے نے. فرماندے نے انج دی نیند آئی ہے شاید کدی زندگی وچ ایہو جی نیند نہ آئی ہوئے. فرمایا علی ڈر نہیں آیا، تلواراں لے کے باہر کھڑے نے اور تلواراں سونت کے کھڑے نے، کسے وقت بھی تواڈے تے حملہ کیتا جا سکدے سی. فرمایا تسی جان دے نہیں کہ مینوں پیغمبر دی زبان تو یہ بشارت ملی سی، علی امانتاں دے کے تے میرے پیچھے مدینے آ جایا جے. میں سمجھ گیا جو مرضی ہو جائے، پیغمبر نے مدینے جان دا کہہ دیتا ہے، میں انہاں تو پیچھے ہٹ سکدا یا مینوں یہ قتل کر سکدے. نبی دی زبان تو اللہ دے حکم نال زندگی دی ضمانت تے گارنٹی مل گئی ہے، جو مرضی ہو جائے مینوں یہ قتل کر سکدے نہیں کر سکدے. سبحان اللہ. اس قدر بہادر، اس قدر جرت دے پیکر، شجاعت دے پیکر سیدنا جناب علی، کہو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہما. جنگ احزاب دا موقع ہے، جنگ خندق ہو رہی ہے، اپنے اپنے حصے دی جڑی ہے خندق صحابہ جڑے نے کھود رہنے تے خود ہادی برحق جناب محمد صلی اللہ علیہ وسلم بھی خندق کھودن وچ میرے پیغمبر خود حصہ پا رہے نے. یہ جنگ احزاب جنگ خندق جڑی ہوئی ہے، حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ دی رائے دے مطابق مدینہ طیبہ دے اردا گرد کافراں دے حملے نو روکن واسطے خندق کھوندی گئی ہے کہ جیڑا خندق تو پار کر کے اگے آئے گا انہوں قتل کر دیتا جائے گا، ان دی جان دا خاتمہ کر دیتا جائے گا. کافراں وچ ایک بندہ بڑا جنگجو تے بڑا بہادر ہے، بڑا ماہر لڑائی دا، ایک ایک ہزار بندے دا کلا کلا مقابلہ کر لیندا ہے. اے دی شہرت بڑی ہے، اے دی بہادری دے بڑے چرچے نے، اے دی جناب لڑائی دے بڑی شہرت ہے. اے اگے بڑیا خندق پار کر کے تے اندر آ جاندا ہے. میرے آقا فرماندے نے کیڑا بندہ جڑا ایدا مقابلہ کرے گا؟ حضرت علی فرماندے نے اے اللہ دے نبی جی میں ایدا مقابلہ کرنے واسطے تیار ہاں. آپ فرماندے نے ٹھیک ہے تسی ایدا مقابلہ کرو. حضرت علی مقابل تے آ گئے رضی اللہ تعالی. جسمانی طور تے نا حضرت علی رضی اللہ تعالی عنہ رنگ گندمی سی، قد درمیانہ سی، پیٹ تھوڑا جہا بڑیا رہندا سی، بال بڑے بڑے گھنے رہندے سن، داڑھی مبارک بھی لمبی سی. یعنی جسمانی طور تے محسوس نہیں سن ہوندے کہ انہاں بندہ طاقت والا ہے. انہیں جناب
قوت دا مالک ہے، سبحان اللہ سبحان اللہ۔ چنانچہ آپ وہ مقابلے تے آئے نے، عمر بن عبد ود دا نام ہے، جدے معاملے جدے بارے عام بات مشہور سی کہ کلا بندہ 1000 آدمی دا مقابلہ کر لیتا، 1000 آدمی ایک لامبے ہوئے، ایک بندہ کلے ایک کلا 1000 آدمی دے اوتے پاری ہے، اس قدر وہ دی بات دی شہرت تے مشہوری سی۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بھی تشریف لے آئے، آپ فرماندے نے گل سن، پہلی گل تے اے وے کہ میں تینوں اسلام دی دعوت دینا وا، سبحان اللہ، کا دی دعوت دینا وا؟ اسلام دی دعوت دینا، کہندا اے ممکن ہی نہیں، اے ہو ہی نہیں سکدا۔ دوسری بات، اور ایک بات ایسی کہ 3 باتاں اے دے متعلق مشہور سن کہ 3 جیڑیاں باتاں کیتیاں جان، ایک ضرور انہوں منن تے مجبور ہو جاندا ہے۔ دوسری بات جناب حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جے تو اسلام قبول نہیں کرنا تے جا واپس چلا جا، کہندا یہ بھی نہیں ہو سکدا، میرے واسطے تے بڑی شرمندگی دی بات ہوئے گی، بڑی بزدلی والی بات ہوئے گی کہ میں تیرے مقابلے تے آیا ہویا تے واپس چلا جاواں، یہ بھی نہیں ہو سکدا۔ تے فرمایا تیسری بات اے وے، اسلام پہلوں کسے دے اتے حملے دی اجازت نہیں دیندا، تے تو میرے تے حملہ کر تے میں تیرا حملہ روکنا وا۔ جدوں یہ بات جناب علی رضی اللہ عنہ نے کہی تے عمر بن عبد ود غصے وچ آ جاندا ہے، انج کر کے منہ آسمان ول کر کے گالیاں دینا شروع کر دیندا ہے، اتنے غصے وچ آیا، اتنے جوش وچ آ جاندا ہے کہ اپنی اس سواری دیاں انج کر کے لتاں کٹ دیندا ہے، تلوار مار کے اودیاں لتاں کٹ دتیاں جاندیاں نے، کہن لگا آسمان آسمان نو گالی دیندا ہے، تیرے چھت تلے کوئی ایہو جا وقت بھی آنا سی کہ کسے نے مینوں کہنا سی میرے تیرے تے حملہ کر، میرے تے حملہ آور ہو جا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہما فرماندے نے اسلام پہلو حملے دی اجازت نہیں دیندا، تو حملہ کر۔ چنانچہ حملہ کیتا، حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ اللہ دی رحمت نال رب دی مدد، ومن نصر الا من عند اللہ، مومن المدد کدی ہوندی ہے؟ بولو بولو کدی ہوندی ہے؟ اللہ ذوالجلال والاکرام ارشاد فرما رہے ہیں کم من فئۃ قلیلۃ کم من فئۃ قلیلۃ غلبت فئۃ کثیرۃ باذن اللہ۔ اللہ چاہے اللہ دا حکم آ جائے تے تھوڑیاں جماعتاں نو بھاری جماعتاں تے اتے غالب کر دیندا ہے۔ اس بندے نے حملہ جناب علی، حضرت علی نے روکیا، پھر حضرت علی دی واری آئی رضی اللہ تعالی، اللہ دے شیر دی واری آئی، اسد اللہ دی واری آئی، سبحان اللہ۔ انج کر کے جناب علی نے اس بے ایمان دے اتے حملہ کیتا ہے، اینا زبردست حملہ جناب علی دا ہے، انج کر کے خود پھاڑدا ہویا سرا کٹ دی ہوئی جڑی ہے، انج کر کے 2 لخت ہو کے زمین تے گر جاندا ہے، اتنا کاری وار جناب علی نے ماریا رضی اللہ تعالیٰ عنہما، جہنم واصل ہو جاندا ہے، جہنم پرد ہو جاندا ہے۔ اللہ ذوالجلال والاکرام دے اس سپاہی دے تو اس مجاہد دے تو واصل جہنم ہو جاندا ہے۔ دور دور تک یہ گلاں پھیل جاندیاں نے کہ عمر بن عبد ود نو جناب علی نے قتل کر دیتا ہے رضی اللہ تعالی۔ بہادر اتنے نے، جرت تے شجاعت تے مردانگی دا عالم ہے وے۔ خیبر دی جنگ نو جان دے ہو نا، بڑی مشہور جنگ ہے، بڑے دن ہو چکے نے خیبر دا قلعہ جڑا ہے فتح نہیں ہو رہا، کہ خیبر دا قلعہ جڑا صحابہ کولوں فتح نہیں ہو رہا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ، حضرت سہیل بن سعد سعدی رضی اللہ تعالی، حضرت سعد رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے، صحیح بخاری مسلم دے اندر روایت موجود ہے کہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اے میرے صحابیو، صبح میں اس بندے نو جھنڈا دیاں گا، علم دیاں گا
جڑا اللہ او دے نال پیار کردا ہے تے اللہ دا رسول بھی او دے نال پیار کردا ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جدوں اعلان فرما دیتا ہے تے ہر صحابی جڑا ہے اس خواہش دے اندر ہے کہ اللہ دے نبی سانو اعزاز دے دیں گے، مینوں اعزاز دے دیں گے، مینوں اے جڑا اعزاز مل جائے گا۔ دن چڑھیا سارے صحابہ جڑے نے اس امید نال نبی علیہ السلام دی مجلس دے اندر آ کے بیٹھ گئے کہ کنوں اللہ دے نبی وہ جھنڈا دیندے نے، کنوں اللہ دے نبی آرڈر فرماندے نے کہ تو جا کے خیبر دے قلعے نو فتح کر۔ نبی علیہ السلام نے سجے ویکھیا کھبے ویکھیا، علی نظر نہیں آ رہے رضی اللہ تعالی۔ آپ فرماندے نے آئینا علی، علی کتھے رضی اللہ عنہ؟ کہن لگے جی انہاں دیاں اکھاں خراب نے، اشوب چشم ہے، اکھاں دی بیماری دے اندر مبتلا نے۔ نبی علیہ السلام فرماندے نے انہاں نو لے کے آؤ۔ حضرت علی نو بلایا جاندا ہے رضی اللہ تعالی عنہما۔ حضرت علی تشریف لے ہوندے نے، میرے آقا علیہ السلام فرماندے نے کی گل ہے جی؟ اللہ دے نبی جی میریاں اکھاں بڑیاں خراب نے۔ نبی علیہ السلام نے فوری طور تے اپنا لعاب جیڑا ہے، اپنا لعاب مبارک جیڑا ہے، اپنا تھوک مبارک جیڑا ہے حضرت علی دیاں اکھاں نو لگایا۔ حضرت علی فرماندے نے اکھاں نو اللہ نے شفا عطا فرما دیتی ہے۔ سبحان اللہ۔ اے اللہ دے نبی دا کی ہے بولو؟ معجزہ ہے کہ آپ دے لعاب دے اندر بھی اللہ نے کی رکھی ہے بولو؟ شفا رکھی ہے، برکت رکھی ہے۔ یہی لعاب ہے حضرت ابو بکر صدیق دی اڈی تے لگدا ہے، اس موذی جانور دا زہر جڑا ختم ہو جاندا ہے، یہی لعاب ہے۔ کھارے کھوہ وچ پیندا ہے، کھوہ مٹا ہو جاندا ہے۔ یہی لعاب ہے جڑا حضرت جابر دی ہانڈی وچ پیندا ہے، 1400 صحابہ کھا جاندے نے، سالن تے روٹیاں ختم ہون وچ نہیں آوندیاں۔ اے لعاب ہے میرے پیغمبر جناب محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم، مجسمہ شفا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے نبی علیہ السلام انج کر کے جتھے ہاتھ لگاندے نے اللہ شفاواں عطا فرما دیندے نے۔ اے او صحابی جنہیں کعب بن اشرف نو قتل کیتا ہے، او دیوار تو چھلانگ لگائی، انج کر کے پنڈلی ٹوٹ جاندی ہے، ہڈی جیڑی ہے ریزہ ریزہ ہو جاندی ہے، انج کر کے لت لڑگڑاندے دربار رسالت دے اندر تشریف لے جاندے نے۔ فرماندے نے اللہ دے نبی جی اس گستاخ نو تے انا جہنم واصل کر دیتا ہے، لیکن میری ایک پنڈلی ٹوٹ گئی ہے، میری ہڈی ٹوٹ گئی ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے انج کر کے اگے بلایا ہے، انج کر کے ہڈی لت نو انج کر کے سدھیاں کر دیتا ہے۔ صحابی فرماتے نے آپ علیہ السلام نے اوپر اپنا ہاتھ پھیر دیتا ہے، ہاتھ دے پھیرن دی برکت دی وجہ نال اللہ ذوالجلال نے ٹوٹی ہڈی نو جوڑ دیتا ہے۔ سبحان اللہ۔ یہ ساریاں چیزاں اللہ نے عطا کیتیاں نے تے مصطفیٰ علیہ السلام نو معجزے دی شکل دے اندر عطا رب نے کیتیاں نے، معجزہ محمد مصطفیٰ نو دیتا ہے۔ کہو صلی اللہ، دین والا کون ہے؟ نبی اپنی مرضی نال معجزے دا اظہار نہیں کر سکدا، ولی اپنی مرضی نال کرامت دا اظہار نہیں کر سکدا۔ اصل فائل کون ہے بولو؟ باذن اللہ۔ کون ہے بولو؟ باذن اللہ، اللہ دے حکم نال۔ اللہ دے حکم دے بغیر کچھ ہو سکدا نہیں ہو سکدا۔ یہ نبیاں دے معجزات نے۔ حضرت عیسیٰ علیہ السلام دے بارے آندا ہے، قرآن کہندا ہے وَإِذْ تَخْلُقُ مِنَ الطِّينِ كَهِيَّةِ الطَّيْرِ فَتَنْفُخُ فِيهَا فَتَكُونُ طَيْرًا بِإِذْنِي وَتُبْرِئُ الْأَكْمَهَ وَالْأَبْرَصَ بِإِذْنِي وَإِذْ تُخْرِجُ الْمَوْتَى بِإِذْنِي۔ حضرت عیسیٰ علیہ السلام کوڑے نو ہاتھ لاندے نے، اللہ شفا عطا فرما دیندے نے۔ اللہ نبینے نو ہاتھ پھیر دے نے، اللہ اکھاں دی بینائی عطا فرما دیندے نے۔ قبر تے جا کے مردے نو کہندے نے، مردہ قبر وچوں باہر آ جاندا ہے، کدے حکم نال بولو؟ اللہ دے حکم نال۔ یہی اسی کہنے ہاں، یہی ساڈا پیغام ہے، اللہ دے حکم دے بغیر کچھ ہو سکدا بولو؟ اے عقیدہ بنا لو، اے اپنا ذہن بنا لو، جو کچھ بھی ہوندا ہے کدی مرضی نال بولو؟ رب نہ چاہے تے کچھ ہو سکدا نہیں ہو سکدا۔ اللہ یہ عقیدے تے سانو چلن دی توفیق عطا فرمائے۔
نبی علیہ الصلوۃ والسلام نے اپنا لعاب مبارک سیدنا جناب علی رضی اللہ تعالی عنہما انج کر کے اکھاں تے پھیریا، اکھاں نو اللہ نے شفا عطا فرما دیتی ہے تے میرے پیارے پیغمبر علیہ السلام نے وہ جھنڈا جڑا حضرت علی دے دستے مبارک دے وچ دے دیتا ہے، فرمایا اے علی جی اللہ دے نبی جی، فرمایا جا کے پہلو انہاں نو دین دی دعوت دے آ جے، اسلام دی دعوت دے آ جے تے دعوت قبول نہ کرن تے انہاں کولو جزیہ طلب کرے آ جے، جے جزیہ بھی نہ دین تے پھر انہاں تے حملہ کر دے آ جے، پھر انہاں دا مقابلہ کرے آ جے، پھر انہاں نو ختم کر دے آ جے، حتیٰ کہ یا تے دائرہ اسلام میں داخل ہو جان یا انہاں نو قتل کر دیتا جائے یا انہاں نو ختم کر دیتا جائے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اے پیارے علی تیری اس کرن دعوت دی وجہ نال ایک بندہ بھی اگر مسلمان ہو جائے گا، ایک آدمی بھی اگر مسلمان ہو جائے گا تے سرخ چپایاں نالوں ایک کدرے جا کے بہتر ہے کہ تیری اس دعوت دی وجہ نال ایک بندہ مسلمان ہو جائے۔ ذرا اندازہ کرے آجے کہ ایک مسلمان دی کتنی قدر و قیمت ہے، کتنی اہمیت ہے ایک بندے مسلمان دی اللہ دے نبی جناب محمد رسول اللہ دی نظر دے اندر صلی اللہ سانو پکا سچا مسلمان بنن دی توفیق عطا فرمائے۔ مومن بن جائیے، اگر مسلمان پکے بن جائیے تے پھر اللہ دے فضل تے او دی رحمت نال خیراں ہی خیراں نے، پھر دنیا دی کوئی طاقت مسلمان تے مومن دا مقابلہ کر سکتی نہیں کر سکتی۔ یہ اللہ دا حکم ہے وَلَا تَهِنُوا وَلَا تَحْزَنُوا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنتُم مُؤْمِنِينَ، فرمایا غم نہ کھاؤ، پریشان نہ ہو، غالب تسی ہو، شرط ہے کہ مومن بن جاؤ۔ کی بن جاؤ؟ ایمان والے بن جاؤ، حضرت علی جیسا ایمان بنا لو، صحابہ جیسا ایمان بنا لو، پھر دنیا تو بڑی سپر طاقت بھی تہاڈا مقابلہ کر سکتی تے جے ہوئے ایمان تو خالی تے پھر جو جیڑا مرضی آئے سانو رون دے گا، کچل دے گا، ساڈے بچیاں نو مار دے گا، ساڈیاں عورتاں نو مسل دے گا، ساڈے بچیاں نو تباہ و برباد کر دے گا۔ دیکھیا نہیں کہ فلسطین دے اندر کی ہویا ہے؟ اج اس دور جدید دے اندر او جدید اسلحہ استعمال کر کے لکھاں دی تعداد دے اندر انسانیت نو قتل کر دیتا گیا، ہسپتالاں نو اڑا دیتا گیا، سکول تے کالجز تے یونیورسٹیاں جیڑیاں نے انہاں نو کھنڈر بنا دیتا گیا۔ ہن کدے جا کے جنگ بندی ہوئی ہے 1.5 سال بعد، کنے سال بعد؟ 1.5 سال بعد۔ ہن کہندے جی جدو اجڑ گئی ہر شے، جدو انسانیت سسک گئی، ہر چیز تباہ و برباد ہو گئی، ہن جناب اسرائیلی قیدیاں نو نواں جڑا صدر آیا نا، کئی او دے بڑے صدر دے مداح نے ٹرمپ دے، یہ بڑا خیر خواہ ہے، کدی کافر بھی مسلمانوں دا خیر خواہ ہو سکتا ہے؟ بے وقوفو، ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے یہودی تے عیسائی تہاڈے نال کدی راضی ہو سکدے؟ ہو ہی نہیں سکدے، کدی ممکن ہی نہیں۔ حتی تتبع ملتهم، حتیٰ کہ تسی انہاں دے پیچھے لگ جاؤ، انہاں دی گل من لو، پھر تہاڈے خیر خواہ ہو سکدے نے، ادروائز تہاڈے کدی خیر خواہ بولو ہو سکدے؟ وہ تے ازل تو اسلام دے دشمن نے، دین دے دشمن نے، مومنہ دے دشمن نے، کدی تہاڈے خیر خواہ نہیں ہو سکدے۔ ایویں ٹرمپ تو امیداں لا کے بیٹھے ہو، کدی کسے بائیڈن تو امیداں لا کے بیٹھے سو، یہ سارے اکو جے بے ایمان نے، سارے اسلام دے دشمن نے۔ ٹرمپ نے بھی یہی آکھیا ہے اگر اسرائیلی فوجیاں نو جنہاں نو فلسطینیاں نے پھڑیا ہویا ہے انہوں نے چھڈیا نہ گیا تے فلسطین نو صفحہ ہستی تو مٹا دیتا جائے گا، یعنی یہ تو خیر خائی لے کے بیٹھے ہاں، کوئی اچھی امید لگا کے بیٹھے ہاں۔ میرے بھائیوں، بزرگوں اور دوستو، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے عظیم جرنیل تے صحابی سیدنا جناب علی، کہو رضی اللہ تعالی عنہما۔ اللہ ذوالجلال والاکرام نے جناب علی رضی اللہ تعالی عنہما نو قلعہ جڑا خیبر دا فتح کرن دی او سعادت عطا فرما دیتی ہے، انہاں دے ذریعے اللہ نے جنگ خیبر فتح نال بدل دیتی ہے، اللہ نے اسلام نو عظیم فتح عطا فرما دیتی ہے۔ اے ہیں جناب علی رضی اللہ تعالی عنہما، اس قدر اللہ دے پاک پیغمبر نال محبت کردے نے، حضور انہاں دے نال محبت کردے نے۔ اے موقع ذرا ویکھو آیا ہویا ہے، اللہ دے نبی جناب محمد
صلی اللہ علیہ وسلم حدیبیہ دا مقام ہے. میرے آقا 1400 صحابہ لے کے مکہ معظمہ دی طرف تشریف لے جا رہے نے. عمرے دی نیت کر کے آئے نے, عمرے دا ارادہ کر کے آئے نے, رب دے حکم نہ نکل کے آئے نے. فرمایا لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لتدخلن المسجد الحرام انشاء اللہ آمنین محلقین رؤوسکم ومقصرین لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قریبا. میرے آقا نو خواب دسیا جاندا ہے. اس خواب دی تعبیر دی شکل بنان واسطے میرے آقا 1400 صحابہ نو نال لے کے مقام حدیبیہ تے پہنچ جاندے نے. کافراں نو پتہ چلیا انہاں دا رستہ روک لیا جاندا ہے. مختلف بندے آ کے اللہ دے نبی نال مذاکرات کردے نے کہ اللہ دے نبی جی تسی واپس چلے جاؤ. گلاں باتاں ہو رہیاں نے. بہرحال اینڈ اے ہویا کہ معاہدہ ہو جاندا ہے اور معاہدہ تحریری طور تے ہو جاندا ہے. تے تحریر لکھن والے کون نے؟ جناب علی. کہو رضی اللہ تعالی. حضرت علی نے رضی اللہ تعالی. سبحان اللہ سبحان اللہ. میرے آقا تحریر لکھا رہے نے, حضرت علی لکھ رہے نے, کاتب وحی نے. نبی علیہ السلام فرماندے نے لکھو. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کافراں دے فلاں بندے اور جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے درمیان معاہدہ ہو رہا ہے. جدو کافراں نے پڑھیا معاہدہ کہن لگے رسول اللہ جیڑا اسی تے من دے ہی نہیں, استغفر اللہ معاذ اللہ. جے رسول اللہ مان لیا پھر تے محمد دا ساڈا جھگڑا ہی ختم ہو گیا. ایتھے کٹ کے لکھو محمد بن عبداللہ. تے میرے آقا واہ اللہ دے نبی جی تواڈے حوصلے تو صدقے جائیے. اللہ نے اپنے نبی نو کنیاں حکمتاں عطا فرمائیاں نے, کتنی دنائی دا پیکر میرے پیغمبر نو بنایا ہے. میرے آقا فرماندے نے علی کٹ کے رسول اللہ تے عبداللہ لکھ دے. تے حضرت علی فرما دے نے اے اللہ دے نبی جی. اب ویکھیا جے محبت دا انداز ویکھیا جے علی دا نبی علیہ السلام دے نال. فرمایا اللہ دے نبی جی علی کٹیا جا سکدا ہے, رسول اللہ مٹا سکدا. سبحان اللہ. محبت دا انداز ہے. فرمایا حضور ہو ہی نہیں سکدا, علی دی جان تے جا سکدی ہے لیکن رسول اللہ نہیں مٹایا جا سکدا. حالاں کسے دے مٹایا کدی کو بولو مٹیا ہو, بولو کسے دے مٹایا کو مٹیا میرے نبی دا نام. استغفر اللہ الیاذ باللہ. ساری کائنات بھی مل جائے تے میرے نبی دے نام نو نیچا کر سکدی. بولو جدا نام اونچا کون کردا ہے؟ والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا. ساری کائنات بھی مل جائے تے نبی دے نام نو نیچیاں نہیں کر سکدی. جدا نام عرش دے اتے لکھیا جائے, جدا نام مومنہ دے سینیاں وچ لکھیا جائے. سبحان اللہ. الم یجد کا یتیما فآوا. اے میرے محبوب اساں تینوں یتیم پیدا کر کے لوکاں دے دلاں وچ تینوں جگہ عطا فرما دتی ہے. سبحان اللہ. جدا نام مومنہ دے سینیاں تے لکھیا جا سکتا ہے. ساری کفر دیاں طاقتاں مل جان اللہ دے نبی دی شان نو بولو کٹا سکدیاں. جدی شان رب اونچی کر دے انہوں کو ختم نہیں کر سکدا, کٹا نہیں سکدا. حضرت علی رضی اللہ تعالیٰ فرماندے نے اللہ دے نبی جی میں تے کام کر سکدا,
میرے آقا فرماتے ہیں مینوں دیو، حضور علیہ السلام نے خود نام کٹ کے رسول اللہ کٹ کے تو تے لکھ دیتا محمد بن عبداللہ، لیکن وہ کافر جان دے نہیں ایتھوں تے مکے دی فتح دا آغاز ہو رہا ہے۔ سبحان اللہ، مسلمان بڑے شکستہ دل نے کہ اسی بڑی نیت لے کے آئے ساں، اسی بڑا ارادہ کر کے آئے ساں کہ زمزم دا پانی پیاں گے، بیت اللہ دے چکر کٹاں گے، صفا مروہ دی سائی کراں گے، اللہ دے گھر دے نظارے کراں گے۔ انہاں ظالماں نے 3-4 میل دے فاصلے تو سانو روک رکھ دیتا ہے۔ صحابہ بڑے پریشان نے، بڑے دم بخود نے۔ میرے آقا فرماندے نے چلو واپس چلیے، چلو واپس چلیے۔ تے صحابہ دا دل بولو کردا، لیکن آرڈر کدا سی بولو، آرڈر کدا سی؟ آرڈر مصطفیٰ دا سی۔ صحابہ واپس جان دیاں تیاریاں کر رہے نے، اللہ نے آسمان تو قرآن نازل فرما دیتا، فرمایا بسم اللہ الرحمن الرحیم انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمته علیک ویہدیک صراطا مستقیما۔ اے میرے محبوب اپنے ساتھیاں نو کہہ دیو اے وقتی طور تے پریشانی آئی ہے، اللہ تو منظور ہویا، اے دے وچوں ہی اللہ مکے نو فتح کرن دی بنیاد رکھ دیتی ہے۔ سبحان اللہ۔ میں عرض کر رہا ہوں حضرت علی المرتضیٰ کہو رضی اللہ تعالی، بڑی عظمت ہے، بڑا شان ہے، بڑے فضائل نے جنہاں واسطے ایک لمبا وقت درکار ہے۔ حضرت علی دی عظمت، عزت، وقار، شجاعت اور انہاں دی جناب دلیری تے بہادری نو بیان کرنے واسطے اللہ ذوالجلال والاکرام جتھے نبی دا اے ساتھی لیٹے ہے، اللہ کروڑا رحمتہ نازل فرمائے، اللہ اوہدہ دی قبر نو جنت دا باغ بنائے۔ کوفے دی مسجد دے اندر حضرت علی فجر دی جماعت واسطے جا رہے نے، ایک مجوسی ظالم عبد الرحمن بن ملجم جدا نا ہے، انہیں قاتلانہ حملہ کیتا، حضرت علی زخمی ہو گئے، 3 دن زخمی رہنے، اس تو بعد اللہ دے ہاں چلے گئے، شہادت دا جام پی لیا۔ کون بول کے بولو؟ شہادت دے رتبے تے فائز ہو گئے۔ اور حضرت حسن رضی اللہ تعالی عنہما نے جڑا جنازہ حضرت علی دا پڑھایا رضی اللہ تعالی عنہما، حضرت حسن بھی نال نے جنہاں نے غسل دیتا ہے، عبداللہ بن جعفر بھی نال نے، انہاں مل کے حضرت علی نو غسل دیتا ہے۔ حضرت حسن نے جنازہ پڑھایا اپنے ابو حضرت علی دا رضی اللہ تعالی۔ اللہ انہاں سارے صحابہ نو جنتاں دے اندر اعلیٰ درجات دے نال نوازے۔ اللہ سانو صحابہ ساریاں دا احترام تے انہاں دی عزت کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی الفلاح حی علی الفلاح۔ اللہ اکبر اللہ اکبر لا الہ الا